بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، تمام ویورز، تمام بھائیو، میں عمران اسلم وڑائے، تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی جی۔ دوستو اج تاریخ 14/7/2019، دوستو اے ویڑ کل راجہ نمان، ٹھیک ہے جی، فرام کھاریاں مورے شریف، راجہ عثمان انہاں دے کزن نے انہاں گاں کل دی خرید لی سی جی، کل انہاں پیمنٹ ٹرانسفر کر دیتی سی سانوں، ٹھیک ہے۔ پہلے تو انہاں کیا کہ ایک دو دن رکھو کہ اور جانور بھی اسی ایک ادھا لینا ہے تے اکٹھے آ جان دے۔ پھر انہاں دے کزن نے آجرن کال کیتی کہ نہیں گاں اس صاحب ساڈی بھیج دیو، تسی گڈی کرا کے جڑا کرایہ بنا ہے اسی دے دیاں دے۔ تے پھر انہاں نال رابطہ وغیرہ ہو گیا سی تے لوڈ گاں ہو گئی، یہ چلی چ گئی یہ گاں جی۔ اللہ پاک راجہ صاحب دے نصیب کرے، چونی پینی چگنی دے نے جی، اللہ پاک دے سا لمے کرے، اللہ پاک اے انہاں واسطے نفع مند ثابت ہوئے۔ گاں کراس گائیں ماشاء اللہ، کراس ویڑ بہت پیارا جانور ہے، بہت پیارا۔ آج تو انشاءاللہ شاء اللہ ٹردی ویکھو دے تے دے تھڑاں جی وقفہ ویکھو، ماشاءاللہ بہت سونا لباس ہو۔ تے اگر راجہ صاحب دے نصیب صحت مند تندرست جانور ہے، الحمدللہ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ پاک دی زندگی کرے۔ کراس جانور ہے پھر جی، کہ پاکستان دا موسم برداشت کرنے والی گاواں نے دوستو، یہاں سانبیا ہوئے تو دودھ بہت دینیاں نے، تو اگوں دودھ دے نصیباں دے۔ تو اللہ پاک خیر کرے، اللہ پاک خیر ہی ہو، عافیت نہ لے کے جائے جی، تمام مسافراں نو، تمام جانوراں نو اپنی منزل مقصود تک پہنچائے جی، اگوں مالکاں نے نصیب کرے جی۔ اسی دوستو اپنی پوری کوشش کرنے ہاں کہ ساڈے کولوں جنہاں لوگاں، جنہاں دوستاں جو جو جانور لے ہوندے، انہاں دی مانتا ہوندی انہاں دے کار خیر و عافیت نہ پہنچن دی۔ کل انشاءاللہ وڈی گاں وی، وہ بھی راجہ صاحب دے ایک اور نے، گجر خان دے نے میرا خیال، انہاں دے پہنچان دے انشاءاللہ انشاءاللہ جی۔ تے باقی خیر ہوئے جی، اللہ پاک بہتر کرے دا دعا کرنے ہاں جی۔ تے تسی وی ساڈے واسطے کریا کرو، تے اپنے مویشی منڈی ٹی وی نو لائک کرنا نہ بھلیا کرو، سبسکرائب کرنا نہ بھلیا کرو۔ جڑے دوست نویں ایڈ ہو رہے ہو، انشاءاللہ تہانوں اچھے تو اچھا جانور لینے واسطے، ویکھن واسطے ملدا رہے دا دوستو۔ دوستو اس ٹائم گاواں الحمدللہ سب سیل ہو چکیاں نے، سب جا چکیاں نے، ایک گاں صرف ہے وے ہوئی وڈی گاں ہے، تے وہ اج گاں سوئی سی، تے علی پیمنٹ انہاں دی ٹرانسفر ہوئی ہے، لیکن ساڈے تک وہ میسج نہیں آیا جی انہاں نوں، وہ انشاءاللہ کل اج بینک بند سن، تے کل بھی تے پیمنٹ آ جائے جی انہاں دی، تے انشاءاللہ کل وہ بھی گاں لوڈ کرا دیں۔ سوگی گاں ماشاءاللہ بہت پیارا بچہ دیتا، تو خیر و عافیت نہ سوگی جی۔ دیکھو دوستو جتنا چنگا جانور ہوندا نا، اتنی اوکھاں وچ آئے ہوندا، تے اسی شکر کیتا الحمدللہ خیر و عافیت نہ سوئی ہے، ساری رات حاجی ہوئی جاگتے رہے ہیں کہ چلو گاں سوگی، خیر نہ جیر سٹے، صبح گاں جیر سٹی ہے، تے رات انہیں نہیں پتا کس ٹائم سوئی سی۔ چلو جی، اللہ پاک ہے وی راجہ صاحب دی خیر و عافیت نال پنجائے، راجہ نمان صاحب جی مورے شریف والے جی۔ تے ایک نمبر انہاں دیتا ہے، بڑا میچ کیا سی، دوجا نمبر بھی دیو، شاید انہاں حاجی انہوں دیتا ہوئے یا نہ دیتا ہوئے، کیونکہ اگے شہریار عارف صاحب دیا گاواں پہنچائیاں نے تو فون ہی سن چک دے۔ چلو خیر، تے دوستو اس واسطے نہیں تہانوں کہندے کہ ایک نمبر یا دو نمبر دیو، صرف تہاڈا بھلا ہے۔ مثلا جانور جاندا ہے، تہاڈا جانور ہوندا ہے، وہ گڈی 10 گھنٹے کھلا رہے دا تہاڈا نقصان ہے۔ تے جانور ہوندا ہے سامنے والی چیز ہے، پھل ہوندے نے انہاں دے نال، مثلا ایک نمبر بند ہو جاندا ہے، موبائل بند ہو جاندا ہے، سگنل نہیں آندے، بیٹری ختم ہو جاندی، موبائل تہاڈا گم جاندا ہے، گر جاندا ہے، کچھ ہو جاندا ہے، رابطہ ختم۔ چلو دو نمبر ہون، تین نمبر ہون، چلو ایک نہیں ملتا دوجے تو کر لینا، میں کر سکنا اج ہی کر سکدے نا، گڈی والا کر سکدا، کسے طریقے اسی تہاڈے نال رابطہ کر سکنے ہاں۔ اور راجہ نعمان صاحب نے دنگیا تو کھاریاں روڈ تے، ڈنگیا تے کھاریاں دے درمیان گاؤں دا نام ہے مورے شریف، اے گاؤں نہ لئیے، اللہ پاک انہاں نصیب کرے اور خیر خیریت نال پہنچے۔ بہت شکریہ جی، السلام علیکم، ماشاء اللہ۔ یاد رکھنا جی، اللہ پاک خیر ہی انہاں دی لے ونجے، خیر اور خیریت نال اپڑے، اے تیرا ایتھے اج تو کک سکتے ہو تو سکنے، ہاں کی کا کھور را بن تھور سڑ لینے۔ باقی دوستو ساری کوشش ہوتی ہے اللہ پاک خیر و عافیت نال تہاڈے جانور تہاڈی منزل مقصود تک پہنچائے۔ دوستو ساری اصل تھوڑی جی ذمہ داری ہوتی، جے تسی بھی لاپرواہی دکھاؤ تو پھر ساری ذمہ داری وہ نہیں ہوتی، جہی غلطی تساں کرنی ہو تساں کرنی، ایسا نہیں۔ تو باقی اللہ پاک خیر کرے جی، خیر و عافیت نال راجہ صاحب تہاڈا جانور تہاڈی امانت تہاڈے تک پہنچے جی، تہانوں چونی پینی چگنی دے جی، اللہ پاک دے سال لمے کرے جی، اللہ پاک ایسی زندگی کرے۔
ਤੇ ਦੋਸਤੋ ਡਿਸਕ੍ਰਿਪਸ਼ਨ ਵਿੱਚ ਹਾਜੀ ਹੋਰਾਂ ਦੇ ਨੰਬਰ ਦਿੱਤੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਕਾਫੀ ਦੋਸਤਾਂ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਤੁਸੀਂ ਸਕਰੀਨ ਤੇ ਵੀ ਚਲਾਇਆ ਕਰੋ ਨੰਬਰ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗੇ ਕਿ ਆਪਣੇ ਚੈਨਲ ਦਾ ਨਾਮ ਆਪ ਸਕਰੀਨ ਤੇ ਚਲਾ ਸਕੀਏ, ਹਾਜੀ ਹੋਰਾਂ ਦੇ ਨੰਬਰ ਵੀ, ਨਹੀਂ ਤਾਂ ਡਿਸਕ੍ਰਿਪਸ਼ਨ ਜ਼ਰੂਰ ਦਿੱਤੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਵੀਡੀਓ ਦੋਸਤੋ ਲਾਈਕ ਕਰਨਾ ਨਾ ਭੁੱਲਿਓ, ਠੀਕ ਹੈ, ਹੋ ਸਕੇ ਤਾਂ ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕਰਿਓ। ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂਗਾ ਜੀ, ਇਮਰਾਨ ਅਸਲਮ ਜੀ, ਅਤੇ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼। ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਜੀ।